ست سری اکال کہیے یا سلام کہیے؟ سلام کہو جی، میں مسلمان دا بچہ، میں مسلمان ہے تے میرا گیٹ اپ ہے جناب، میں کریکٹر کر رہیا فلم جٹ دی گریٹ وچ۔ بھاویں شوق شکار دا چھڈ گئے ہائیں، ساڈی قائم مثال رفیق اے۔ تے دانا سٹ کے کدی نہیں قید کیتا، ساڈے فن دی ایہہ ودنیک اے۔ تے لوکی چڑیاں مار کے شکل بنیندے ہن، اوہ وی سہ چر تائیں رگڑیک اے۔ اسی نپ کے باز اڑا چھڈنے، کدی ویکھنا نہ پرتیک اے۔ پاکستان لالی ووڈ فلم انڈسٹری، تہاڈا تے ساڈا کل ملا کے چینل سانجھی فلم۔ میرا نام ہے رؤف عبدالغفار اور اج آئے اسی باری سٹوڈیو وچ۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ جٹ دی گریٹ تے پہلا وی فلم جیہڑا کہ عشق میرا انمول بنا چکے ہو، تے جٹ دی گریٹ اور عشق میرا انمول دے حوالے نال کی کہو گے؟ عشق میرا انمول اک میوزیکل نغماتی فلم ہے، عام روٹین توں ہٹ کے۔ اور ایسے طرح ہی جٹ دی گریٹ وی کوئی گنڈاسیاں والا کم نہیں ہیگا۔ جٹ دی گریٹ اک بڑا ساڈا لہندے پنجاب تے چڑھدے پنجاب دی بڑی زبردست داستان ہے۔ تے اور یقیناً کہانی بہت اچھی ہے اور عوام نوں پسند آئے گی۔ بدمعاشی ازم توں بالکل ہٹ کے اک مکمل پیور فیملی فلم ہے۔ تے نال ٹائٹل اچھی خان صاحب نے جٹ دی گریٹ، اور نال رائلا ہیگا، اوہ کر رہے نیں۔ باقی طالب صاحب ہے۔ تے خاص طور سب توں وڈی ایہدی گل ایہہ ہے کہ ایہدے دو ڈائریکٹر نیں۔ ایہہ اسی ہالی ووڈ دے وچ دیکھنے ہونے آں، تن تن کیمرے لگنے یا دو دو تن تن رائٹر بیٹھنے، ڈائریکٹر بیٹھنے، فلم بنانی، اور تسی وی ایہہ جیہڑا کہ پاکستان وچ وی رواج پا دتا ہے۔ بالکل، اج فرسٹ ڈے آ اور تسی دیکھدے ہو کہ صبح دے رومان خان صاحب اور اعجاز شریف صاحب دونوں ڈائریکٹ کر رہے نیں اور شوٹ ہو رہیا ہے۔ اور تسی ڈائیلاگ وی سنے ہون گے، روٹین ورک they نہیں ہیگے، ہٹ کے آ۔ ایسے طرح تہانوں سٹوری we بالکل ہٹ کے آ۔ اگوں کامیاب ہونا یا ناکام ہونا اک الگ ایشو، کم از کم تسی کم تے اچھا کرو نا تاکہ فیملی واسطے آؤن۔ اور ایسے طرح ہی ایہدے چ میوزک وی ایہدے حساب نال ہوئے گا۔ اور یقیناً کہ ایہدی انڈسٹری نوں بحالی واسطے کچھ کرن ڈئے آں تے اللہ کرے کہ ساڈی محنت رنگ لیاوے۔ اور سب توں پہلے کہ راؤ صاحب، تہاڈا شکریہ، تسی اپنے قیمتی وقت چوں سانوں ٹائم دتا، ساڈا مان ودھایا۔ جٹ دی گریٹ پوری ٹیم ولوں تہانوں جی آیاں نوں آکھنا۔ بہت شکریہ جی۔ تے اور تسی سانوں دنیا تے دسن ڈئے کہ اسی کر کی رہے، ساڈی ایکٹیویٹی جیہڑی ہے اوہ عوام نوں دسن ڈئے ہو۔ تے کیونکہ عوام نوں دسنا بڑا ضروری ہے کہ اسی اج تک، اج وی اسے لکیر دے فقیر ہاں، اسے لکیر توں ہٹ کے چلاں گے تے انشاءاللہ کامیاب ہوواں گے۔ اور ایہہ فلم ویکھن نال تعلق رکھدی، جس طرح تسی ڈائیلاگ سنے نیں سویر دا، تسی کم ویکھن ڈئے ہو، مزہ آئے گا تہانوں وی۔ بہت شکریہ جی۔ Thank you. اچھی کہانی ہے اور اچھے کردار نیں، اچھے اداکار نیں اور انشاءاللہ اللہ دی مہربانی نال ایہہ کامیابی ہوئے گی۔ ست سری اکال کہیے یا سلام کہیے؟ سلام کہو جی، میں مسلمان دا بچہ، میں مسلمان ہے تے میرا گیٹ اپ ہے جناب، میں کریکٹر کر رہیا فلم جٹ دی گریٹ وچ۔ ٹھیک ہے جی۔ تے اس توں پہلاں وی کوئی فلم کیتی ہے؟ ماشاءاللہ بڑیاں فلماں کیتیاں نیں میں جناب۔ تے اوہناں دا کی نام ہے؟ ایہہ جناب اتھرا شیر میری آ رہی ہے فلم جناب، حیدر سلطان دا میں یار بنیا اس دے وچ۔ ٹھیک ہے جی۔ ایہہ جیہڑا تسی دیکھ رہے ہو میرا بھراؤ، تہاڈا بھرا جناب چھوٹا جیہا فنکار پاکستان فلم انڈسٹری دا، سہیل وزیر آبادی۔ میرے نال جناب بنتو the character کر رہی ہے جناب نور گولڈن۔ ٹھیک ہے جی، بہت اچھی آرٹسٹ ہے، میری بہت بیسٹ فرینڈ ہے۔ انشاءاللہ آپ فلم جٹ دی گریٹ دیکھیں گے تو آپ کو مزہ آئے گا۔ ست سری اکال جی۔ جو بولے سو نہال، ست سری اکال۔ تے تسی فلم دے وچ جیہڑا کہ کم کر رہے ہو؟ میں جی ایہدے چ بنتو دا کردار ادا کر رہی ہاں اور میرا کردار بڑا مزیدار ہے، بڑا فنی ہے، کامیڈی ہے اور ایہناں دے نال، سہیل ملک صاحب دے نال میرا پیچ اپ ہے نال اور وی فنکار نیں سارے، بڑا زبردست فلم ہے۔ اور انشاءاللہ اسی ایکچولی ہندو تے مسلماناں دوواں دا پیار ایہدے چ وکھایا گیا ہے۔ سکھاں تے مسلماناں۔ ٹھیک ہے، تے بڑا اچھا، تسی فلم ویکھو گے تے تہانوں بڑا مزہ آئے گا۔ جی، بہرحال آؤ گے سینما گھراں چ تے بڑا مزہ آئے گا تہانوں ساریاں نوں، اور اسی وی اپنے ولوں پوری کوشش کراں گے کہ اپنا بیسٹ کردار ادا کر سکیے، ٹھیک ہے۔ اور بس میرے ولوں سب نوں شکریہ، مہربانی کہ سانوں اللہ تعالیٰ نے موقع دتا ایس فلم دے وچ کم کرن نوں، اپنا ٹیلنٹ وکھان نوں۔ تسی وی سانوں آ کے پذیرائی دیو۔ جی، میں سارے کہنا چاہنا کہ جنہاں دوستاں نے تعاون کیتا، بہت شکریہ انہاں دا وی۔ اور رحمان بھائی، نعیم بھائی، پروڈیوسر ہیں جو، یہ سب کے تعاون کے ساتھ فلمیں چلتی ہیں، بنتی ہیں۔ اور جٹ کی گریٹ فلم ہے، اس میں میرا رول ہے جو خان صاحب، اچھی خان صاحب ہیں، بڑے ایکٹر ہیں، راحیل آغا خان، تو وہ ماں کا رول ہے، اس میں میں ان کے ساتھ گاما بنا ہوں اور انشاءاللہ یہ فلم بہت کامیابی پر جائے گی، جٹ کی گریٹ۔ السلام علیکم چن صاحب۔ جی، وعلیکم السلام۔ چن صاحب، تسی ایس وقت باری سٹوڈیو چ آئے او اور فلم دی اوپننگ سی، تے فلم دے حوالے نال کی کہو گے؟ جٹ the great film دی اج اوپننگ سی تے جیہدے چ بہت مزہ آیا، بہت اچھی کاسٹ اے اور سٹوری بہت اچھی اے۔ ایہناں دے ڈائریکٹر زمان خان نیں۔ اس توں پہلاں وی ماشاءاللہ میں تن فلماں کر چکیا آں، گوگا لاہوریا، بشیرا گجر اور اوہناں دے ڈائریکٹر مسعود بٹ صاحب نیں، المعروف سودی بٹ صاحب، اور اوہناں نال وی کم کرن دا بہت اچھا، بہت مزہ آیا۔ اوہناں دے وچ مین ولن چیمہ صاحب اور مین جیہڑے ہیرو نیں اپنے مومی بھائی نیں، اوہناں نال سانوں فخر دی گل اے کہ مومی بھائی اور حیدر بھائی دے نال سانوں کم کرن دا بہت اچھا موقع ملیا اور بہت اچھے موقع تے موقع ملیا۔ اس توں بعد وحید اعوان صاحب ڈائریکٹر صاحب دی اک نیو مووی آ رہی اے اشتہاری ڈوگر، جنہاں دے پروڈیوسر فرزان ڈوگر صاحب نیں، سرفراز ڈوگر صاحب نیں۔ اوہناں دے وچ وی میں ایز اے ولن دا کم کیتا۔ شفقت چیمہ صاحب دا میں بیٹے the role ادا کیتا ہویا اور بہت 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 مزہ آ رہیا اے۔ اور سب توں وڈی خوشی دی گل ساڈے واسطے ایہہ ہیگی اے کہ پاکستانی فلم انڈسٹری تے دوبارہ بحالی آ رہی اے، کیونکہ اج توں پہلوں بہت زوال وچ سن، فلماں بالکل بند ہو چکیاں سن، لیکن ایہناں پروڈیوسراں دی مہربانی اور ایہناں ڈائریکٹراں دی مہربانی، جنہاں نے کوشش کر کے، جدوجہد کر کے دوبارہ پاکستان فلم انڈسٹری، پنجابی فلم انڈسٹری تے دوبارہ آہستہ آہستہ ایہناں نے اپنی کوشش جاری رکھی اور اج اللہ دا شکر الحمدللہ کہ پاکستان فلم انڈسٹری دوبارہ بحالی آ گئی۔ اور اگے سال دے وچ اک ادھی فلم بندی سی، لیکن ہن ایس ٹائم سال دے وچ تقریباً پنج پنج چھ چھ فلماں بن رہیاں نیں، جنہاں دا تہاڈے سامنے ہی اج اپنا جٹ the great the film the opening سی ماشاءاللہ، جنہاں دے وچ بہت اچھے کریکٹر نیں اور نئے لڑکیاں نوں نئے چہرے سامنے آ رہے نیں اور نئے ٹیلنٹ سامنے آ رہیا اے۔ اس گل دی مینوں بہت خوشی اے کہ ایہناں نے، باقی پرانے سینئر ایکٹر تاں ہے نیں، لیکن جیہڑے چند چہرے نیں، جیہڑے اس قابل نیں، جیہڑے ایکٹر نیں اور جنہاں وچ ٹیلنٹ ہے، اوہناں نوں موقع مل رہیا اے۔ بہت شکریہ جی۔ Thank you so much.